اور مقام اور مرتبہ حاصل کیتے او صرف حقیقت محمدی دے ہوتے بولی عاشق ساڑھے علاقے دا عاشق ساڑھے وسیب دا عاشق او بولیے اور انہیں آکے کہ حقیقت محمد دی پاک کوئی نہیں سکتا حقیقت محمد دی پاک کوئی نہیں سکتا اتھا چپ دی جائے اللہ کوئی نہیں سکتا صورت محمد ہے صورت خدا دی صورت محمد ہے صورت خدا دی میرے دل تو نقشہ مٹا کوئی نہیں سکتا اسادر محمد دے سجدے کرے سو اسادر محمد دے سجدے کرے سو کوئی در تو سر ساڑا چاہ کوئی نہیں سکتا مذاہب دے جھیڑے اسا چھوڑے بیٹھو محبت دا جھیڑا چھوڑا کوئی نہیں سکتا